واہ کیا جود و کرم ہے شہیبت تیرا، واہ کیا جود و کرم ہے شہیبت تیرا، نہیں سنتا نہیں مانگنے والا تیرا، واہ کیا جود و کرم ہے شہیبت تیرا، نہیں سنتا نہیں دیکھنے والا تیرا، نہیں سنتا نہیں مانگنے والا تیرا، واہ کیا جود و کرم ہے شہیبت تیرا، آسمان خان زمین خان زمانہ مہمان، آسمان خان زمین خان زمانہ مہمان، صاحب خانہ لقب کس کا ہے تیرا تیرا، صاحب خانہ لقب کس کا ہے تیرا تیرا، واہ کیا جود و کرم ہے شہیبت تیرا، اور میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، واہ کیا جود و کرم ہے شہیبت تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا، اور تیرے قدموں میں جو ہے غیر کا منہ کیا دیکھیں، تیرے قدموں میں جو ہے غیر کا منہ کیا دیکھیں، کون نظروں میں جچے دیکھ کے جلوہ تیرا، کون نظروں میں جچے دیکھ کے جلوہ تیرا، واہ کیا جود و کرم ہے شہیبت تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا، واہ کیا جود و کرم ہے شہیبت تیرا، ایک میں کیا میرے عصیاں کی حقیقت کتنی، ایک میں کیا میرے عصیاں کی حقیقت کتنی، مجھ سے 100 لاکھ کو کافی ہے اشارہ تیرا، مجھ سے 100 لاکھ کو کافی ہے اشارہ تیرا،
واہ کیا جود و کرم ہے شیبت تیرا، اور تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا، واہ کیا جود و کرم ہے شہبت اور تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع، تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع، جو میرا غوث ہے لاڈلا بیٹا تیرا، جو میرا غوث ہے لاڈلا بیٹا تیرا، واہ کیا جود و کرم ہے شہبت تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا، واہ کیا جود و کرم ہے شہبت تیرا۔ بہت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں اور نوجوان ساتھیوں، اج دی اس نشست دے اندر اصل خطاب استاذ العلماء شیخ الحدیث و تفسیر حضرت علامہ مولانا محمد سعید احمد قمر صاحب سیالوی انہوں دا ہوئے گا انشاءاللہ، تشریف لیان والے نے، تو میں کوشش کراں گا کہ انہوں دے آن تک جتنی گزارشات ہو سکی انشاءاللہ عرض کراں گا، کیونکہ بزرگ نے انہاں صبح سبق بھی پڑھانا ہوندا ہے، مدرس نے حدیث پڑھاندے نے، اس واسطے اسی انہاں دا ٹائم زیادہ نہیں لینا چاہتے، جدوں تشریف لے آؤ گے انشاءاللہ انہوں ٹائم دے دیتا جائے گا۔ تو میں پچھلے پروگرام دے اتے حضرت سیدنا آدم علیہ السلام دے حوالے نال گفتگو شروع کیتی سی، اسے گفتگو نو انشاءاللہ اج اگے چلاواں گا، انہاں دی آمد تک جتنی ہو گئی انشاءاللہ بقیہ آئندہ پروگرام عرض کراں گا۔ پروردگار عالم نے جس وقت اس دنیا دے اندر، اس کائنات دے اندر انسان نو پیدا کرنا چاہیا، سب تو پہلا حضرت سیدنا آدم علیہ السلام دا پتلا تیار کیتا۔ حضرت سیدنا آدم علیہ السلام دا پتلا تیار کرنے واسطے اس دی ابتدا جیسا کہ تفسیر عزیزی اور خازن وغیرہ نے لکھا ہے کہ پروردگار عالم نے جدوں یہ پروگرام بنایا، جدوں مشیت ازدی ہو گئی کہ ہن ابو البشر اپنا خلیفہ اس زمین تے بنا دیاں، تو اللہ کریم نے زمین دے اتے حضرت سیدنا جبریل امین علیہ السلام نے بھیجیا۔ حضرت سیدنا جبریل امین علیہ السلام نے بھیجیا، فرمایا پیارے جبریل جاؤ زمین کولوں مٹی لے کے۔ حضرت جبریل امین علیہ السلام نے زمین کولوں آ کے مٹی منگی، زمین نے مٹی دین تو انکار کر دیا۔ انہیں کیا میں اللہ دی پناہ منگدی ہاں، یہ جڑے انسان تیار ہون گے پتہ نہیں کی کچھ کرن گے،
اس واسطے مٹی نے معذرت کر لی، بے بسی کا اعلان کیتا۔ حضرت سیدنا جبریل امین علیہ السلام واپس آ گئے۔ حضرت میکائیل اسرافیل یہ بھی گئے، دیگر فرشتے گئے۔ جدوں زمین نے آہوزاری کی تھی یہ چھڑ کے واپس آ گئے، یا اللہ اسے ترلے کر دی۔ سب تو آخر وچ حضرت اسرائیل علیہ السلام نے بھیجے، مایا پیارے اسرائیل جاؤ زمین کو مٹی لے کے آؤ۔ حضرت اسرائیل علیہ السلام جدوں آئے، زمین نے اسی طرح آہوزاری کی تھی، تو حضرت سیدنا اسرائیل علیہ السلام نے فرمایا میں تیری آہوزاری ویکھاں کہ اللہ دا حکم ویکھاں۔ آپ وہ کو مٹی لے کے چلے گئے، تو تائیں اللہ تعالیٰ نے فرمایا پیارے اسرائیل دوسرے فرشتے گئے وہ آہوزاری سن کے واپس آ گئے، تو وہ آہوزاری نہیں ویکھی، تو مٹی لے آئے۔ اس مٹی چو جڑے انسان پیدا ہون گے انہاں دی روح قبض کرن دی ڈیوٹی بھی اساں تیری لوں، اس ڈیوٹی واسطے کیونکہ جے تو یہ کام کر سکتا ہے، کیونکہ اس وقت بھی آہوزاریاں ہوندیاں نے، اس واسطے اللہ نے اس بشر دی روح قبض کرن واسطے بھی ڈیوٹی اسرائیل علیہ السلام دی لگا۔ تو اللہ کریم نے ہر رنگ دی ہر ذائقے دی مٹی اسرائیل علیہ السلام کو منگوائی، پھر اللہ کریم نے دستے قدرت دے نال آدم علیہ السلام دا پتلا تیار کیتا۔ جدو آدم علیہ السلام دا پتلا تیار کیتا، حضرت آدم علیہ السلام دا پتلا مکمل ہو گیا، تو تفسیراں دے اندر آندا ہے کہ اللہ کریم نے فرشتیاں نو فرمایا کہ فرشتے زمین وچ خلیفہ بنان لگا، جیسا کہ میں پچھلے پروگرام تے عرض کیتا سی۔ انہاں آکھیا یا اللہ جس واسطے بنانا ہے کہ تسبیح و تحلیل کرے گا وہ اسی کافی ہیں، یا اللہ یہ تے خون ریزیاں کرے گا، دنگا فساد کرے گا، یا اللہ تسبیح اسی کرن واسطے کافی ہیں۔ اللہ نے فرمایا سی آئین یہ بھی اتھے رہندا سی، انہیں آدم علیہ السلام دا پتلا ویکھیا، چونکہ ایسی صورت پہلا بنی نہیں سی تے ویکھنی کتوں سی؟ فرشتیاں ویکھ کے کہن لگا، فرشتیاں نو کہن لگا گھبراؤن والی گل تے کوئی نہیں، اے وچوں تے خالی، اے دے وچ تے سوراخ بڑے نے، بڑیاں کمزوریاں نے، اے دے وچ اے کی کرے گا؟ یہ گلاں شیطان کر، کیونکہ وہ پہلے ہی تکبر دا بھر گیا سی، عبادت کر کر کے تکبر پیدا ہو گیا کہ میں پتہ نہیں کی ہوں۔ تو اللہ تعالیٰ نے جدوں فرشتیاں نو فرمایا کہ جدوں میں یہ دے وچ روح پھونکاں تے تساں سارے سجدہ کر۔ اللہ تعالیٰ نے جدوں روح پھونکی فرمایا کرو سجدہ۔ اللہ تعالیٰ نے فرمایا فرشتیو جدوں میں یہ دے وچ روح پھونکاں فَقَعُوا لَهُ ساجدین، فرمایا جدوں میں یہ وچ روح پھونکاں تساں سجدہ کرنا ہے۔ تو پروردگار عالم نے جدوں سجدیاں فرشتیاں نو سجدے دا حکم دتا، سارے سجدہ کر دیتا، پر ابلیس اڑ گیا، انہیں سجدہ نہیں کیتا۔ اللہ فرماندا ہے سجدہ کیتا کیوں نہیں؟ فرمایا ابا واستکبر وکان من الکافرین، انہیں تکبر کیتا، انہیں نافرمانی کیتی، انکار کرنے والوں چ ہو گیا کافر ہو گیا۔ ہن اس سے ذرا غور کرنا، جدوں اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو کیتا پیدا، روح نو آدم علیہ السلام دے جسم وچ جان دا حکم دیتا، تے روح آدم علیہ السلام دے جسم دے اندر جان تو ڈردی سی کہ میں کتھے چلی ہاں۔ تفسیراں چاہندا ہے اللہ کریم نے پھر روح نو خوش کرن واسطے کہ جان تو گھبراندی ہے، اللہ کریم نے حضرت مدنی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا نور مبارک پیشانی آدم وچ رکھ دیتا۔ جدوں نور مصطفیٰ دے نال اس پتلے نو روشن کر دیتا تے روح فوراً جسم آدم وچ داخل۔ جدوں روح آدم علیہ السلام دے سر مبارک چ داخل ہوئی، آدم علیہ السلام نو چھک آئی،
حضرت سیدنا آدم علیہ السلام نو چھک آئی تے فوراً انہاں پہلی آواز کیڑی کڈی؟ اللہ دی بارگاہ جو اللہ دی حمد بولی، الحمدللہ۔ فوراً پروردگار عالم نے فرمایا یرحمک اللہ۔ اے آج بھی جدوں کسی نے نچ آوے چھک آوے تے اے اسی جو کچھ وہ کہندا الحمدللہ، یہ سنت طریقہ بھی یہی ہے، جنوں نچ آوے چھک آوے انہیں آکھنا الحمدللہ تے سن والے نے آکھنا یرحمک اللہ۔ یہ اج دا نہیں، یہ سب تو پہلے چھک آن تے آدم علیہ السلام نے الحمدللہ آکھے، او دے جواب وچ میرے اللہ نے یرحمک اللہ۔ یہ ادو تو طریقہ چلتا آ رہا ہے اور چلتا رہے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت بھی ہے۔ میرے آقا علیہ السلام نے حکم دیتا کہ جدوں کسی دی آواز سنو تسی چھک دی تے یہ جواب دیو۔ میرے دوست حضرت آدم علیہ السلام دے وچ جدوں روح پھونکی، آدم علیہ السلام نے اللہ دی حمد بولی، اللہ نے اگوں جواب دیتا۔ ہن وقت گزردا گیا، فرشتیاں نو اللہ تعالیٰ نے آدم علیہ السلام دا قائل بنانا سی تے کس طرح بنانا سی؟ پروردگار عالم نے آدم علیہ السلام نو تے کیتا پیدا تے فرشتیاں نو قائل بنان واسطے اللہ تعالیٰ نے غور کم کیتا۔ اللہ فرماندا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا، آدم علیہ السلام نو ہر چیز دا نام سکھا دیتا۔ ہر چیز دا نام جدوں آدم علیہ السلام نو اللہ نے سکھایا، ثم اردہم علی الملائکہ، اللہ تعالیٰ نے اس انہاں شیواں نو فرشتیاں دے سامنے پیش کیتا۔ فقال انبئونی باسماء ہؤلاء ان کنتم صادقین۔ میں فرشتیو اینا چیزاں دے نام دس جے تسی سچے ہو۔ مطلب ہے کہ انہاں دے کہن دا تے مطلب ہے اسی کہ خلیفہ بناؤن دی لوڑ کوئی نہیں، اسی کافی ہیں تیری بات واسطے۔ اللہ فرمایا پھر اینا چیزاں دے نام دسو۔ جدوں فرشتیاں نو پوچھا گیا تے فرشتیاں نے کو جواب کی دیتا؟ قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ سارے فرشتے جواب دین لگ پے، پاک پروردگار سانو تے پتہ ہی نہیں، مولا تو پاک ہے، مولا تو پاک ہے، سانو تے پتہ نہیں، سانو تے اونا علم ہے یا اللہ جنہ تو سانو دس دیتا۔ تو ہی مولا کریم بہتر جانن والا تے حکمتاں والا ہے، یا اللہ سانو تے پتہ ہی کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے جدوں آدم علیہ السلام دے فرشتیاں نے جواب دین تو انکار کیتا، عاجزی دا اظہار کیتا، یہ بے بسی دا اظہار کر دیتا، اللہ فرمایا قال یا آدم انبئہم باسمائہم، اے پیارے آدم انہاں چیزاں دے نام تو انہاں دے سامنے بیان کر دے۔ پیارے آدم انہاں تے چیزاں دے نام نہیں آوندے، تو دس دے۔ آدم علیہ السلام نے جدوں ساریاں چیزاں دے نام دس دیتے، اللہ فرماندا فلما انباہم باسمائہم، جدوں آدم علیہ السلام نے ساریاں چیزاں دے نام دسے، اللہ فرمایا قال الم اقل لکم انی اعلم غیب السماوات والارض واعلم ما تبدون وما کنتم تکتمون۔ اللہ فرمایا جدوں فرشتے نہ دس سکے، آدم علیہ السلام نے ہر چیز دا نام دس دیتا۔ اللہ فرمایا فرشتیو کیا میں تانوں میں نہیں سی آکھیا، اوے فرشتیو تانوں پتہ میں گئے اپنے زمین و اسمان دے غیب میں جاندا، میں او بھی جاندا جو کچھ تسی ظاہر کردے ہو، او بھی جاندا جیڑا تسی چھپاندے ہو، میں تے ہر چیز جاندا۔ فرشتے بے بس ہو گئے۔ حضرت سیدنا آدم علیہ السلام نو جدوں سجدے دی واری آئی، فرشتیاں تے سجدہ کرتا، ابلیس نے نہ کیتا۔ ما منع کا اللہ تسجد اذ امرتک، جدوں تینوں آرڈر کیتا سی بے ایمانہ سجدہ کرتے تو کیوں نہیں کیتا؟ کہن لگا انا خیر منہ، یا اللہ میں ایدے نالوں چنگا، خلقتنی من نار وخلقتہ من طین، یا اللہ مینوں اگ چو بنایا، اینو مٹی چو بنایا، ایدے واسطے ایدے نالوں میں چنگا۔ اللہ فرمایا فخرج منہا فانک رجیم،
ان علیک اللعنۃ الی یوم الدین، فرمایا او بے ایمان تو دنیا تو نکل جائے تو ملعون ہو گیا، تو مردود ہو گیا، تیرے تے لعنتاں پیندیاں رہن گیاں اور قیامت تک تیرے تے لعنت ہی لعنت ہے۔ اللہ تعالیٰ نے انہوں تے درگاہ وچوں کٹ دتا۔ آدم علیہ السلام تے اما ہوا اور پھر آدم علیہ السلام سن کلے، ہم جنس دی ضرورت سی، آدم علیہ السلام کلے نے کہ ہم جنس دی ضرورت سی، کیونکہ ہور تے بشر ہے کوئی نہیں سی۔ آدم علیہ السلام ہن پریشان نے، پروردگار عالم دی مرضی ہوئی کہ ایدہ ہم جنس پیدا کرنا چاہیے تاکہ آدم علیہ السلام خوش ہو جان۔ آدم علیہ السلام ایک دن آرام کر رہے نے، ستے نے، تو اللہ کریم نے آپ دی کھبی پسلی وچوں اما ہوا نو پیدا کر چھڑے۔ کھبی پسلی او دے وچوں اما ہوا نو پیدا کر دیتا، او پسلی کر لئی۔ مفسرین فرماتے نے تاں ہی اج بھی مرداں دی ایک پسلی سجے پاسے نالوں گھٹ ہے۔ کھبیاں پسلیاں غالباً سجے پاسے دیاں 18 پسلیاں نے تے کھبے پاسے دیاں 17 نے، ایک پسلی اج بھی گھٹ ہے۔ کیوں؟ اللہ کریم نے آدم علیہ السلام دے کھبے پاسوں کھبی پسلی ایک کڈ کے او دے چوں اما ہوا نو پیدا۔ تائیں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عورت نو پسلی تو پیدا کیتا گیا، فرمایا کدی بھی سدھی نہیں ہوندی، پسلی ٹیڑھی ہے، تینوں چاہیے کہ اے نال گزارا کر، جے پسلی نو بندہ سدھا کرنا چاہے تے ٹوٹ جاندی ہے، اسی طرح عورت نو پسلی تو پیدا کیتا گیا ہے۔ صحابہ نو آپ نے حکم دیتا، فرمایا تسی بھی کوشش کریا کرو گزارا کرن دی۔ اچھا ہن ذرا اس گل تے غور کرو، آدم علیہ السلام نو اللہ نے بغیر ماں باپ دے بنا دیتا، سیدہ اما ہوا نو پسلی چو بنا دیتا۔ گویا کہ اللہ تعالیٰ نے انسان نو 4 طریقے نال پیدا کیا، 4 طریقے نال اللہ نے اپنی قدرت کا اظہار کیتا۔ ویسے اج کل اللہ تعالیٰ نو جڑا پسند طریقہ وہ کوئی ہے کہ ماں باپ دے ذریعے اللہ انسانوں نو پیدا کردا ہے، لیکن اللہ نے اس تو علاوہ 3 طریقے ہور نال بھی انسان نو پیدا کر کے دسیا کہ میں اس تے بھی قادر میں اس تے بھی ہاں۔ مثال دے طور تے حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا، حضرت عیسیٰ علیہ السلام نو پیدا کیتا تے بغیر باپ دے، سیدہ ہوا نو پیدا کیتا تے مرد دے وچوں آدم علیہ السلام دی پسلی چوں، اور حضرت سیدنا آدم علیہ السلام نو پیدا کیتا تے بغیر ماں باپ۔ اللہ تعالیٰ نے یہ اندر بھی علماء نے بڑیاں حکمتاں بیان کیتیاں، فرماندے نے اللہ تعالیٰ نے سارے طریقے دس دیتے کہ میں انہاں طریقے نال بھی پیدا کر سکدا۔ ایک طریقہ کیڑا کہ بندے نو ماں باپ دے ذریعے پیدا کیتا، دوسرا طریقہ کیڑا کہ ماں بغیر باپ دے پیدا کر دیتا، تیسرا طریقہ کیڑا کہ مرد دی کھبی پسلی چو انسان نو پیدا کر دیتا، چوتھا طریقہ ہے کہ نہ کھبی پسلی نہ کچھ اور، آدم علیہ السلام نو بغیر ماں باپ دے بغیر مرد دے ویسے ہی پیدا کر چھڑیا۔ اللہ تعالیٰ نے 4 طریقیاں دے نال دس دیتا کہ میں قدرت رکھدا انہاں 4 طریقیاں نال پیدا کرن دی، میری مرضی ہے جویں چاواں پیدا کر چھڑاں۔ اور پھر مفسرین نے ایک اور بڑا پیارا فائدہ اس سے نکل فرماندے نے یہ اللہ نے 4 طریقے نال پیدا کیوں کر کے دسیا؟ علماء مفسرین جڑے بزرگ نے جڑے ہر گل تو سبق حاصل کرتے ہیں، وہ فرماندے نے انہاں نقل کیتا ہے، اندنے دی وجہ پتہ کی ہے؟ اللہ تعالیٰ نے انسان دے غرور اور تکبر نو ختم کر دیا۔ کیوں کہ اگر اللہ تعالیٰ صرف عورتاں چوں پیدا کردہ انسان نو، عورتاں دے دل چاہ سکتا جی اسی نہ ہوندیاں تے اگوں کتھوں پیدا ہوندے، تے جے صرف مرداں چوں بھی پیدا کر کے دا دستا آدم علیہ السلام دے وچوں، پر نال یہ بھی دسیا کہ جے کسی دے ذہن چ اے نہ آ جائے کہ مرد آکھن جی اسی نہ ہوندے تے اگوں نسل کتھوں چلدی، اور اللہ تعالیٰ نے ماں باپ دے ذریعے بھی پیدا کر کے دس دیتا، لیکن دسیا اے کہ اے میں طریقے بنائے نے، ورنہ میں ان سارے طریقیاں تو بغیر بھی انسان نو پیدا کر سکتا۔
दस्या है। तो अल्लाह ताला ने हजरत सैयदा अम्मा हवा नूं आदम अलैहिस्सलाम दी खब्बी पसली तो पैदा कीता। आदम अलैहिस्सलाम जदों पिदार होए ते हम जिनस नूं वेखिया, हथ बढ़ाया, अगे हथ बढ़ाउण लगे। अल्लाह ताला दे महबूब अलैहिस्सलातो वस्सलाम दे उम्मती जरा तवज्जो करना, नबी पाक अलैहिस्सलाम दी अजमत दा किवें इज़हार होया। आदम अलैहिस्सलाम जदों पैदा हजरत अम्मा हवा पैदा होईयां, आदम अलैहिस्सलाम पिदार होए ते वेखिया सामने अम्मा हवा खड़ियां ने। हजरत आदम अलैहिस्सलाम हथ वधाउण लगे, हम जिनस नूं वेखिया। मौलाना अशरफ अली थानवी नशरोतीफ दे अंदर नकल करते ने, शाह अब्दुल्ला मुहद्दिस देलवी मदारिजुन नबुव्वत दे अंदर नकल करते ने, इमाम ज़ुरकानी भी नकल करते ने कि जदों हथ वधाउण लगे अल्लाह फरमाया प्यारे आदम नहीं नहीं, पहलों महर ते अदा करो, पहले हक महर अदा करो, फिर इनू हथ लाउणा है। या अल्लाह महर की अदा करा? उत्थे ना पैसे ना रुपये। अल्लाह ताला ने इरशाद फरमाया प्यारे आदम हक महर की है, तुसी दोवें रल के मेरे महबूब ते दरूद दा नजराना पेश करो। हले नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते दुनिया च ज़ाहरी तौर ते तशरीफ नहीं ले आए, तशरीफ ही नहीं ले आए, पर अल्लाह ने उस वक्त हजरत सैयदना आदम अलैहिस्सलाम और अम्मा हवा कोलों हक महर की अदा करवाया। फरमाया तुसी दोवें रल के मेरे महबूब ते दरूद पढ़ो। तां ही ते आला हज़रत बोले, फरमांदे ने रहेगा यूं ही उनका चर्चा, रहेगा रहेगा यूं ही उनका चर्चा रहेगा, पड़े खाक हो जाएं जल जाने वाले, पड़े खाक हो जाएं जल जाने वाले, पड़े खाक हो जाएं जल जाने वाले। हक महर अदा करवाया तो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद पढ़। हुण हज़रत आदम अलैहिस्सलाम और सैयदा अम्मा हवा ये इकट्ठे रहिंदे ने जन्नत के अंदर। अल्लाह ताला भी आदम अलैहिस्सलाम नूं खुली इजाजत दे। अल्लाह फरमांदा व कुलना या आदम उस्कुन अंता व ज़ौजुकल जन्नह, फरमाया प्यारे आदम तू ते तेरी बीवी हवा जिथे दिल करदा पूरी जन्नत दे अंदर रवो। व कुला मिनहा रगदन हैसु शि'तुमा, प्यारे आदम जिथे मर्जी रवो ते जो मर्जी खांदे फिरो। वला तकरबा हाज़िहि शजरा, फरमाया प्यारे आदम होर जो मर्जी खांदे रहो पर इस दरख्त दे नेड़े नहीं जाना। जो मर्जी खाओ, पूरी जन्नत तुहानू दे छड़ी, जिथों मर्जी जेड़ा मर्जी मेवा खाओ। एक दरख्त दिखा दिता, फरमाया प्यारे आदम इस दरख्त दे नेड़े नहीं जाना। या अल्लाह ठीक, और ये नहीं फरमाया प्यारे आदम तू नहीं जाना। वला तकरबा ये तस्नीया है, फरमाया तुसा दोवें नहीं जाना। ये नहीं कि चल आदम अलैहिस्सलाम तू रहन दे अम्मा हवा तुसी खांदे फिरो, नहीं, फरमाया तुसा दोवां ने इस दरख्त दे नेड़े नहीं जाना। ते होया कि शैतान लईन एक दिन आ गया। इन्हें सोचा कि जे इन्हां मैनू कढ़ाया तो कढ़ा इन्हां नूं मैं भी देना, बदला लैण वास्ते। कुरान के अंदर वह वाकया तवील तफसील है। हजरत सैयदना आदम अलैहिस्सलाम दे कोल आ गया, कहन लगा की गल है बाकी सब कुछ खांदे हो, ए दरख्त दा फल तुसी क्यों नहीं खांदे? एदा ही फल ते सब तो आला है। और कहन लगा जेड़ा बंदा एदा फल खा लवे ना वो फिर जन्नत च रहेगा, बाहर निकलेगा नहीं। क्योंकि अल्लाह करीम दा तैनू कढ़न दा प्रोग्राम है, इस वास्ते तेन रोकया कि आ ना खा ले। ये शैतान ने आन के आके। लेकिन एक गल याद रखो, जे अल्लाह करीम चाहता आदम अलैहिस्सलाम कभी भी नहीं सिखा सकते। फरमाया तो ऐसी आदम ना खाई, लेकिन मर्जी तो यही सी ना कि खा ला। क्योंकि जे आदम अलैहिस्सलाम वो दाना ना खांदे, ए दाने किवें पैदा होते? हिकमत यह सी कि आदम अलैहिस्सलाम कोलों भुला के अदमे तवज्जो करवा के दाना खवाता। क्यों? जे आदम अलैहिस्सलाम दाना ना खांदे, इस दुनिया के अंदर इंसान कितों जन्नत दे विच होने नहीं सी, दुनिया ते आउणा सी। हजरत सैयदना आदम अलैहिस्सलाम दे कोल शैतान आया ते अल्लाह दे नां दी कसम खाधी
کہن لگا شیطان کیا کہن لگا مینوں اللہ دی قسم ہے اللہ دے نام دی قسم کھادی کہن لگا میں تہاڈا دشمن نہیں میں تے تہاڈا خیر خواہ ہاں میں تہاڈی بہتری سوچدا ہے دانا کھا لو آدم علیہ السلام نے اس تو پہلے اللہ دے نام دی کسے نوں قسم کھاندیاں سنیا نہیں دل وچ خیال آیا اے جھوٹی تے اللہ دے نام دی قسم کھا کوئی نہیں سکدا سچی پیا کھاندا ہے کہن لگا میں تیرا خیر خواہ ہاں اینوں کھا لے اللہ دے حضرت آدم علیہ السلام نے او شیطان دے ورگلان تے او دانا کھا لیا اور اللہ بھی فرماندا اللہ فرماندا فَأَزَلَّهُمَا الشَّيْطَانُ انہاں آپے نہیں کھادا شیطان نے انہاں نوں ورگلا دیا انہاں نوں شیطان نے ورگلایا اور انہاں نے دانا کھا لیا ہن آدم علیہ السلام اور اما ہوا او دانا کھا لیا دانا کھان دی دیر اللہ تعالیٰ نے فرمایا پیارے آدم چلو زمین تے ہن زمین تے چلے جاؤ ایتھے تسی رہ نہیں سکتے وہ دانا کاہدا سی اے دے اندر اختلاف ہی بعض مفسرین نے آکھیا او درخت سی انگور دا بعض نے آکھیا او درخت سی گندم دا مختلف روایات نے یہ گل پکی ہے کہ وہ درخت کوئی ایسی جدے کھان تو منع کیتا گیا سی اگے روایات اختلاف ہے تو حضرت سیدنا آدم علیہ السلام نو جدوں اللہ فرمایا پیارے آدم ہن زمین تے چلے جاؤ ایتھے تسی نہیں رہ سکتے چلو ایک واری زمین تے جانا ہی پئے گا اللہ فرماندا ہے قرآن دے اندر فرمایا وَقُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ فرمایا پیارے آدم ہن تسی اتر جاؤ زمین تے اتر جاؤ تواڈے وچوں بعض دے دشمن نے اے پیارے آدم اوتے کچھ عرصہ ایک مقررہ مدت تک تانوں زمین تے رہنا پائے گا ہن آدم علیہ السلام بھی زمین تے آ گئے اما ہوا بھی زمین تے آ گئیاں تے 300 سال تک روندے رہے اما ہوا اوتھے اتریاں جتھے اج جدہ بعض مفسرین نے لکھیا ہے کہ جدہ تن عربی زبان دے اندر دادی نوں بھی آندے تے جدہ شہر دا جدہ نام اس واسطے رکھن دی وجہ ہے کہ آندے نے ایتھے اما ہوا نازل ہوئی حضرت سیدنا آدم علیہ السلام ایک اور جگہ اما ہوا ایک اور جگہ دوواں دی ملاقات بھی کوئی نہیں کنے میلاں دا سفر ہے ایک دوسرے دا کافی فاصلہ ہے حضرت سیدنا آدم علیہ السلام کڈی دور اما ہوا کڈی دور آدم علیہ السلام اللہ دی بارگاہ وچ روندے رہے رو رو کے دعاواں منگدے رہے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین دعاواں منگدے رہے 300 سال تک دعاواں منگدے رہے پر اللہ تعالیٰ نے معافی نہیں دیتی اللہ تعالیٰ نے کوئی گل نہیں سنی اٹھا کے ویکھو حدیث دیاں کتاباں علامہ ابن تیمیہ دا فتاوی ابن تیمیہ اٹھا کے دیکھو زرقانی شریف اٹھا کے ویکھو اس تو علاوہ دیگر کتاباں شاہ عبدالعزیز صاحب محدث دہلوی رحمۃ اللہ علیہ دی تفسیر عزیزی اٹھاؤ خصائص کبریٰ شریف اٹھاؤ انہاں سارے نے نقل کیتا ہے جدوں آدم علیہ السلام 300 سال ہو گیا روندیاں پھر جدوں اللہ تعالیٰ کوئی جواب نہ دتا ایک دن دل وچ خیال آیا جدوں میں جنت دے وچ ساں تے جنت دے درختاں دے پتیاں دے اوتے جنت دیاں کھڑکیاں تے دروازیاں دے اوتے جنت دے پاویاں دے اوتے ایک سونا سونا نام لکھیا سی محمد صلی اللہ علیہ وسلم دل وچ خیال آیا کہ اے نام اللہ نو سب تو پیارا ہوئے گا تاں ہی اپنے نام دے نال لکھے حضرت سیدنا آدم علیہ السلام دے دل وچ جدوں خیال آیا حضرت آدم علیہ السلام نے فوراً اللہ دی بارگاہ چ دعا منگی یا ربی بحق محمد ان تغفر لی پاک پروردگار تینوں واسطہ ہی محمد عربی دا یا اللہ محمد عربی دے واسطے مینوں معاف کر دے اور مختلف اس دعا دے مختلف لفظ نے مختلف روایتاں دے اندر حضرت آدم علیہ السلام نے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نام دا وسیلہ پیش کیتا اللہ فرماندا فتلقى آدم من ربه کلمات آدم علیہ السلام نے اپنے رب کولوں کچھ کلمے سیکھ لے آدم علیہ السلام نے اپنے رب کولوں کچھ کلمے سیکھ لے فتاب علیہ انہو هو التواب الرحیم جدوں انہیں پھر توبہ کی تھی اللہ تعالیٰ نے توبہ قبول کر لی کیوں اللہ تعالیٰ بڑا تواب ہے تے بڑا رحیم
حضرت آدم علیہ السلام نے جدو نبی پاک علیہ السلام دے نام دا وسیلہ پیش کیتا، پہلے تے اللہ نے گل نہیں پوچھی، ہن فرمایا یا آدم کیف عرفت محمدن صلی اللہ علیہ وسلم، اے آدم دس تے صحیح تینوں محمد عربی دا پتہ کیویں لگا، کنے دسیا؟ عرض کیتی پاک پروردگار دسنا کنے سی، جدوں تو مینوں جنت دے اندر پیدا کیتا، جدوں میں رفعت راسی، میں جدوں اپنا سر اُتا اٹھایا، جگہ جگہ میرے نام دے نال، جگہ جگہ تیرے نام دے نال، اے مینوں سونا سونا نام نظر آیا، میں سمجھ گیا اے نام والا اللہ نو سب تو پیارا ہے، میں تاں اے دا وسیلہ پیش کیتا۔ اللہ فرمایا پیارے آدم تو صحیح سمجھے آئی۔ فرمایا پیارے آدم تو صحیح سمجھے، فرمایا پیارے آدم واقعی اس نام والے نو پیدا نہ کردا تے کچھ بھی پیدا نہ کردا، بلکہ لولا ما خلقتو کا، اے آدم جے میں نو پیدا نہ کرنا ہوندا میں تینوں بھی پیدا نہ کردا۔ پتہ ہے چلیا آدم علیہ السلام بھی پیدا ہوئے تے میرے نبی دی وجہ نال، اے ہے نام مبارک اس دا، اے ہے نام مبارک اس دا، تے جس دا کل پسارا او جے نہ ہوندا اس نام والا تے ہوندا نہ عالم سارا۔ آدم علیہ السلام نے امام زرقانی تے اتھوں تک لفظ نقل کیتے نے، اللہ فرمایا پیارے آدم تو واقعی صحیح سمجھے، یہ مینوں ایڈا پیارا ہے کہ تو تے صرف اپنے واسطے یہ وسیلہ پیش کیتا ہے۔ پیارے آدم اگر تو اپنی آن والی ساری اولاد دے واسطے یہ وسیلہ پیش کر دینا میں سب نو معاف کر دیں، یہ مینوں ایڈا پیار ہے۔ ہن آدم علیہ السلام دی جدوں توبہ قبول ہوئی، اللہ تعالیٰ نے سیدنا آدم علیہ السلام نو تے اما ہوا نو کٹھیاں کر، جس جگہ کٹھیاں کیتا او دا نام ہے میدان عرفات، اتھے کٹھیاں کیتا، اور جس دن کٹھیاں کیتا انہوں آندے نے یوم عرفہ، انہوں کی آندے نے یوم عرفہ۔ 11ویں دی محفل ہے، اوپر سوں ایک تھا میں جلسے تے گیا ٹوڈی والے، اتنے ایک بندہ کھلو گیا کہنے لگا جی یہ 11ویں شریف جڑی تسی کردے ہو، یہ 11ویں شریف یہ کی ہے؟ میں انہوں ساری گل سمجھائی کہ سال ثواب ہے، تو میں کہ ساڈے نزدیک کوئی ضروری نہیں کہ دن 10واں ہوئے تو رات 11ویں ہوئے، جدوں مرضی کر لو، ثواب غوث پاک نو اسی پہنچائیے تو دا نام 11ویں شریف۔ کہنے لگا چلو یہ تو گل تہاڈی ٹھیک ہے، بالکل انہیں کہا تو ٹھیک ہے، پر یہ دن 10واں تے رات 11ویں یہ وجود پہلے بھی ہے کوئی؟ میں کہا بالکل ہے۔ کہنے لگا کی؟ میں کہا تو دس آدم علیہ السلام دی جدوں توبہ قبول ہوئی سی ادوں تاریخ کیڑی سی؟ آدم علیہ السلام دی جدوں اللہ نے توبہ قبول کیتی اور اما ہوا نال ملاقات کرواتی، یوم عرفہ ہوئی۔ اللہ تعالیٰ نے حضرت سیدنا آدم علیہ السلام تے اما ہوا دی ملاقات کروائی، پہلے ادھر ادھر دور روندے رہے، جدوں اللہ تعالیٰ نے ملاقات کروا دیتی ہن کٹھے رہن لگ پے۔ میرے دوست حضرت سیدنا آدم علیہ السلام اور اما ہوا، ادھروں اللہ تعالیٰ نے سیدنا آدم علیہ السلام نے حکم دیتا، فرمایا پیارے آدم ہن کعبہ بناؤ، میرا گھر تیار کر۔ جدوں آدم علیہ السلام نو فرمایا گھر تیار کر، آدم علیہ السلام تیار کرن لگ سن کلے، اور تے انسان کوئی نہیں سی۔ اللہ فرمایا پیارے فرشتیو تسی میرے آدم نال تعاون کرو، تسی میرے آدم نال تعاون کرو۔ حضرت سیدنا آدم علیہ السلام نے کعبہ شریف بناونا شروع کر دیتا، فرشتیاں تعاون کیتا، کعبہ بناندے رہے، کعبہ بناندیاں جدوں مکمل ہو گیا، حضرت سیدنا آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی، پاک پروردگار جیڑا مزدور مزدوری مکمل کر لوے یا اللہ او دا اجر اونوں دتا جاندا ہے، تے پاک پروردگار میں وی کعبہ بنا دتا ہے، میرے واسطے اجر کی ہے؟
اللہ تعالیٰ نے ارشاد فرمایا پیارے آدم تو کعبہ مکمل کر دیتا ہے، تیرا اجر اساں تینوں معاف کر دیتا، تے جیڑا بھی ایدا طواف کر لے گا اساں انہوں بھی معاف کر دیتا۔ عرض کیتی یا اللہ مینوں مزدوری دے، فرمایا کی مزدوری منگدا ہے؟ یا اللہ مینوں تے معاف کیتا ہے، میری اولاد نوں بھی کر، جیڑی میری اولاد ہوئے گی انہوں ہنے معاف کر دے۔ اللہ فرمایا ہاں پیارے آدم معاف کراں گا، پر کنوں؟ جیڑا ایدا طواف کرے گا تے نال میرے تے ایمان لے آئے گا، میرے رسولاں دی تصدیق کرے گا، قیامت دے دن تے ایمان لے آئے گا، انہوں معاف کر دیاں گا۔ دوسری روایت حضرت سیدنا آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا منگی، پاک پروردگار پہلی روایت کے اندر ہے کہ اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو فرمایا پیارے آدم اسا تینوں کعبہ آکھیا بنا دے، تو بنا دیتا، ہن منگ کی منگدا ہے؟ جو بھی منگے گا دتا جائے گا۔ تے آدم علیہ السلام نے منگ لیا یا اللہ مینوں معاف کر دے، فرمایا آدم تیری تے مغفرت ہے، یا اللہ میری اولاد نو معاف کر دے۔ اللہ فرمایا پیارے آدم معاف کراں گا اونوں جڑا ایمان لے آئے گا، جڑا میری بھی تصدیق کرے گا، کعبے دا طواف کرے گا، رسولاں دی تصدیق کرے گا، اونوں معاف کر دیاں گا۔ ایک روایت ہے۔ دوسری روایت کی ہے ادھر تے ایسی اللہ فرمایا آدم منگ کی منگدا ہے، ادھر اللہ دے پیارے آدم نے عرض کیتی مولا کعبہ میں مکمل کر دیتا ہی، پاک پروردگار ہن مینوں اجر دے۔ اللہ فرمایا آدم کی اجر منگدا ہے؟ پاک پروردگار میں اجر منگدا، یا اللہ اجر دے۔ فرمایا پیارے آدم تینوں تے معاف کر دیتا، تے جیڑا بھی ایدا طواف کرے گا انہوں بھی معاف کر دیتا۔ پاک پروردگار ہور زیادہ کر، یا اللہ ہور زیادہ کر۔ اللہ تعالیٰ نے فرمایا پیارے آدم تینوں بھی معاف کیتا، تے جیڑا ایدا طواف کرے انہوں بھی معاف کیتا، تے جنوں طواف کرن والا جی دے بارے کہہ دوے اساں انہوں بھی معاف کیتا۔ میں پیارے آدم تینوں تے اگے معاف کیتا ہے، جیڑا ایک کعبۃ اللہ دا طواف کر لے گا اسی انہوں بھی معاف کر دیاں گے، انہوں بھی بخش دیاں گے، تے طواف کرن والا جی دے بارے دعا کر دے گا اسی انہوں بھی بخش دیں۔ یہ آدم علیہ السلام نے اجر منگیا۔ حضرت سیدنا آدم علیہ السلام علیہ السلام اور اما ہوا رہندے نے کٹھے، بالآخر اللہ تعالیٰ نے اگوں اولاد کا سلسلہ چلانا چاہیا۔ حضرت سیدہ اما ہوا اور آدم علیہ السلام پہلے انسان نے، انہاں تو پہلے انسان کوئی نہیں بنیا، انہاں تو پہلے پوری کائنات دے اندر اور انسان بنایا کوئی نہیں سی گیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نور تے سب تو پہلے پیدا کیتا، پر انسانی شکل وچ سب نبیاں تو آخر وچ تشریف لے آئے، انسان ہو رہا ہے کوئی نہیں سی۔ تو اللہ تعالیٰ نے اگوں حضرت سیدنا آدم علیہ السلام دا سلسلہ اولاد اگے چلانا چاہیا۔ سلسلہ اولاد اس طرح چلیا کہ آدم علیہ السلام دے ہاں دو لڑکی، ایک لڑکی ایک لڑکا کٹھے پیدا ہوندے سن، لڑکی اور لڑکا اکٹھے پیدا ہوندے سن۔ ادو ہور تے انسان ہے کوئی نہیں سی۔ اس سلسلے نو اگے کیویں چلایا جاندا؟ تے آدم علیہ السلام نو اجازت سی، کیونکہ بھین بھرا دا تے نکاح نہیں ہو سکتا، لیکن آدم علیہ السلام نو اجازت دیتی گئی کہ جیڑا لڑکی لڑکا کٹھے پیدا ہوئے نے انہاں دا آپس میں تے نکاح نہیں کیتا جا سکتا، لیکن جڑے علیحدہ پیدا ہوئے نے اس تو علاوہ جوڑا، یعنی کہ دو جوڑے پیدا ہوئے، پہلے جوڑے دی جڑی لڑکی اور دوسرے جوڑے دے لڑکے نال دا نکاح کر دے، یعنی کہ ادھر اس جوڑے دی لڑکی دوسرے جوڑے دا لڑکا، دوسرے جوڑے دی لڑکی پہلے جوڑے دا لڑکا، انج کر کے انہاں دی آپس دے اندر نکاح کرو، شادیاں کرو، تاکہ اگوں نسل انسانیت چ اضافہ ہو۔ انج کر کے سلسلہ آگے چلیا، یعنی کہ ادھر اس جوڑے دی لڑکی دوسرے جوڑے دا لڑکا، دوسرے جوڑے دی لڑکی پہلے جوڑے دا لڑکا، انج کر کے انہاں دی آپس دے اندر نکاح کرو، شادیاں کرو، تاکہ اگوں نسل انسانیت چ اضافہ ہو۔ انج کر کے سلسلہ آگے چلیا، وقت گزرتا گیا۔ آدم علیہ السلام کے دو بیٹے حابیل اور قابیل۔ قابیل بڑا سی، حابیل چھوٹا سی۔ حابیل دے نال جڑی لڑکی سی پیدا ہوئی وہ اتنی زیادہ حسین و جمیل نہیں سی، اور جڑی قابیل دے نال پیدا ہوئی سی وہ حسین و جمیل سی۔ تو قابیل کہنے لگا کہ میں تو نال شادی نہیں کرنی، میں تے اے نال ہی شادی کرنی ہے جڑی میرے نال پیدا ہوئی، جہاں نام اقلیمہ مفسرین نے لکھا۔
اقلیما میں تیرے نال شادی کرنی. آدم علیہ السلام نے بڑا سمجھایا کہ یہ جائز ہی نہیں, کیونکہ یہ تیرے نال پیدا ہوئی ہے, تیری بہن ہے, یہ نال تیری شادی نہیں ہو سکتی. وہ کہنے لگا نہیں, میں شادی کرنی ہے تے یہ نال کرنی ہے. حضرت سیدنا آدم علیہ السلام نے فرمایا انج کر لو, فرمایا انج کر لو, تسی قربانی کرو. ادو طریقہ کار یہ سی, جیڑا بندہ قربانی کرتا سی, اس قبولیت کا طریقہ کی سی, آسمانہ تو اگ آتی سی, وہ قربانی نو کھا کے چلی جاندی. جی قربانی نو اگ کھا جاندی او سچا, او دی قربانی قبول. جی قربانی نو اگ نہ کھاندی, یہ مطلب یہ ہوندا سی اللہ نے وہ قربانی نو قبول نہیں کی. اللہ تعالیٰ ارشاد فرماندا, حضرت آدم علیہ السلام نے فرمایا تیرے پیارے قابیل, جے تو انج نہیں مندا تے پھر انج کر لو, تسی دوویں قربانی دیو, تسی دوویں اللہ دی بارگاہ وچ قربانی دے دیو. جی قربانی اللہ قبول کر لے, اقلیما دی شادی او دے نال کر دیاں گے. حضرت آدم علیہ السلام نے جدو یہ گل کیتی تے دوویں قربانی کرن واسطے تیار ہو گئے. یہ جڑا قابیل سی یہ کھیتی باڑی کرتا سی, حابیل یہ بکریاں رکھیاں سی, بکریاں چارتا سی. قابیل نے بجھے جے دل دے نال تھوڑا جا گلا مختلف چیزاں لئیاں, لجا کے پہاڑ تے رکھ دتیاں, اور حابیل نے ایک بکری خوبصورت تندرست بکری لئی, وہ پہاڑ تے جا کے رکھ دیتی قربانی دے طور پہ. اللہ فرماندا اذ قربا قربانا فتقبل من احدہما. اللہ فرماندا جدوں دوواں نے قربانی واسطے اپنا اپنا ہدیہ اپنی اپنی قربانی پیش کیتی تے دوواں وچوں ایک دی قربانی اللہ نے قبول کر لئی. اللہ فرماندا ولم یتقبل من الاخر, اللہ فرماندا تے دوناں وچوں دوسرے دی قربانی قبول نہیں کیتی. ایک دی قربانی نو اگ آئی آ کے کھا گئی تے دوسرے دی قربانی نو اگ نے کھادا ہی نہیں. جدوں دوسرے دی اگ نو قربانی نے نہ کھادا, یعنی حابیل دی قربانی نو تے اگ نے کھا لیا, قابیل دی قربانی نو اگ نے نہ کھادا. ہاں قابیل نو اور زیادہ غصہ آ گیا, حابیل دے اوتے اور زیادہ حسد پیدا ہو گیا. کہن لگا اللہ دا کڈا منظور نظر ہے, اے دی قربانی تے اللہ نے قبول کر لئی, میری قربانی نو اگ نے نہیں کھادا. کہن لگا مینوں پہلو ہی بڑا غصہ سی اے دے اوتے مینوں پہلے ہی بڑا غصہ سی اقلیما دی وجہ دے نال, ہن ڈبل غصہ ہو گیا کیونکہ اے دی قربانی نو قبول کر لیا گیا, میری قربانی قبول نہیں کیتی. قال لأقتلنک, وہ کہن لگا حابیل ہن تگڑا ہو جا. قابیل کہن لگا میں تینوں ضرور قتل کراں گا. حابیل کہن لگا بھائی جان لئن بسطت الی یدک, جے تو میرے تے ہاتھ دست درازی کرے گا, جے تو مینوں قتل کرنے واسطے لے تک تولانی, جی اس واسطے تو میرے ہاتھ ودائیں گا کہ تو مینوں قتل کریں گا, ما انا بباسط یدیا, فرمایا ما انا بباسط یدیا الیکا, فرمایا جے تو میرے وال ہاتھ ودائیں گا کہ میں تیرے وال ہاتھ نہیں وداؤں. اے دیکھو انہاں دی پہلے ہی شرافت نظر آ رہی. فرمایا میرے پائی گل سندا جا, جے تو میرے وال ہاتھ ودائیں گا میں تیرے وال ہاتھ نہیں وداواں گا. کیوں اس واسطے ہاتھ نہیں وداونے, انی اخاف اللہ رب العالمین. تو پتہ نہیں اللہ کولوں ڈردا کہ نہیں ڈردا, پر پائی جان میں تے اللہ کولوں ڈردا. اس واسطے جے تو مینوں قتل کرن دی کوشش کرے گا بھی میں تاویں تینوں قتل نہیں کرنا, میں تاویں تیرے ول ہاتھ نہیں وداونے. اس واسطے اے بھائی میں تینوں مشورہ دینا, تو تیرا پروگرام ہے مینوں قتل کرن دا, اے بھائی جان مینوں قتل نہ کر. کیوں جے تو مینوں قتل کیتا تیرا گناہ بھی میرے سر تے ہوئے گا, تے میرا گناہ جڑا تو مینوں قتل کرے گا خام خام میرے قتل ہون دا گناہ تیرے سر تے آ جائے گا, تے پھر ہوئے گا کہ فتکون من اصحاب النار.
بھائی جان اس واسطے تو مینوں قتل نہ کر۔ حضرت سیدنا آدم علیہ السلام دے پیارے بیٹے حابیل نے قابیل نو بڑا سمجھایا، پر قابیل کہنے لگا نہیں نہیں، جو کچھ مرضی کری جا میں تے قتل کر کے رواں گا۔ انہیں کیا مینوں گناہ ہوندا ہووے، دوزخ لبدی لبے، پر میں گناہ میں تینوں قتل کر کے ہٹا۔ اچھا دھمکی تے دے دیتی پر پتہ ہی کوئی نہیں قتل کیویں قتل، کیونکہ اس تو پہلے نہ کوئی قتل ہویا نہ کسے کیتا، تو پھر ہویا کیویں؟ اداں دے کماں وچ شیطان اگے، شیطان آیا او دے سامنے، او دے ہاتھ 'چ ایک پرندہ ہے، انہیں پرندہ سامنے وہ رکھ کے ایک پتھر وہ سر دے تھلے رکھیا، ایک اتنے رکھیا، ایک سر دے تھلے پتھر رکھیا، ایک اتوں پتھر پڑ کے وہ سر چ ماریا، تے انہیں دیکھیا پرندہ مر گیا۔ لے انہوں سمجھ لگ گئی یہ مطلب ہے کہ انج کریے تے بندہ مر جاندا ہے۔ قابیل نو طریقہ دسیا، قابیل نے انہیں کیتا۔ ایک دن حابیل ایک درخت دے تھلے آرام پہ کردے نے، تھکے نے، قابیل نے ویکھیا کہ ستا ہے، انہوں پتا کوئی نہیں، انہیں دو پتھر لے، ایک پتھر سر دے تھلے رکھیا، ایک پتھر لے کے تے حابیل دے سر تے ماریا۔ وہ مارن دی دیر حابیل دی موت واقع ہو گئی، انہوں کا وصال ہو گیا۔ جدوں وصال ہویا، موت واقع ہوئی، تے ہن قابیل نو ایک اور مصیبت بن گئی۔ حضرت حابیل نو جدوں قتل کر دیتا گیا، قابیل نے حابیل نو قتل کر دیتا، قتل تے کر دیتا، اس تو پہلے نہ کسی نو موت آئی نہ کوئی قتل ہویا۔ ہن قابیل سوچی پی گیا اینو کراں تے کی کراں، اونوں چک کے تریا پھردا میں کم تے کر بیٹھا، ہن کراں کی؟ گویا کہ پہلا قتل سی تے پہلا مقتول سی، اللہ نے پہلا مقتول بھی لکن نہیں دیتا، وہ چک کے پھردا رہا۔ اور اج بھی یہ گل پکی جے، جڑا بندہ قتل ہوندا ہے ظلمن ناحق، جڑا قتل ہو جاندا ہے، بھاویں 20 سالاں بعد بھی وہ قاتل لب جائے، قاتل لکدا نہیں، ایک نہ ایک دن لب جاندا ہے۔ اج بھی یہ باقاعدہ سنت چلی آ رہی ہے، طریقہ چلے آ رہا ہے کہ جڑا قتل ہو جائے بھاویں 20 سالاں بعد بھی وہ قاتل لبے، ایک نہ ایک دن وہ قاتل ضرور لب جاندا ہے، لکدا نہیں، وہ لب جاندا ہے۔ اور جڑا کسے مسلمان نو نہ حق قتل کردا ہے، انہوں آخرت دے اندر تے جڑی سزا ملنی ہے، اس دنیا دے اندر ہی انہوں دی سزا بھی ملتی۔ کچھ کام ایسے نے حدیث چاہتا ہے کہ جیدی سزا بندے نو دنیا دے وچ فوراً لب جاندی ہے، وہ کیڑی؟ آندے نے ایک جڑا کسے نو نہ حق قتل کرتا ہے انہوں دنیا چ سزا لب جاندی ہے، اور دوسرا او بندہ جڑا اپنے والدین نو ستائے، اپنے والدین نو تنگ کرے، او قیامت والے دن تے سزا ملنی ہے، انہوں اس دنیا دے اندر ہی وہ نظارہ کروا دیتا جاندہ ہے۔ اور تیسرے دے بارے بھی ہے کہ او بندہ جڑا اپنے رشتہ داراں نالوں قطع رحمی کردا ہے، صلہ رحمی نہیں کردا، رشتہ داراں تو خام خواہی بلا وجہ پیچھے ہٹ جاندا ہے، انہاں تیناں بندیاں نو اللہ اس دنیا دے اندر ہی یہ سزا دے دے، آخرت تے ملنی ہے، اے دنیا چ مل جائے۔ پر ایک گل ہے، اے نوجوان تم بھی سوچ، تسی کئی ایسے ہوو گے اپنے والدین دے نال گرمی سردی کردے ہو، ناراض ہوندے ہو، تے والدین دا کی نقصان ہوئے گا؟ والدین دا کوئی نقصان نہیں، نقصان تیرا ہے۔ والدین کی لبے گا؟ موطا امام مالک دی حدیث ہے، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ایک بندہ اللہ دی بارگاہ چ حاضر ہوئے گا، دنیا چ انہیں بڑے گناہ کیتے نے، پر جدوں اللہ دی بارگاہ چ حاضر ہوئے گا تے ہوئے گا کی؟ انہوں رشتہ داراں نے تنگ کیتا ہوئے گا، انہوں او دی اولاد والوں تکلیف پہنچی ہوئے گی، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دی بارگاہ چ پہنچے گا تو دے سارے گناہ معاف ہو چکے ہوں گے۔ جس والدین نو او دی اولاد ستائے جا جنوں او دے رشتہ دار بلا وجہ تنگ کرن، او رشتہ داراں نو تے فائدہ کوئی نہیں ہوئے گا، لیکن انہوں کی فائدہ ہے انہاں دی تنگی کرن دی وجہ نال اللہ او دے گناہ معاف کر دے گا۔ اس واسطے کوشش کریا کرو اپنے کسی رشتہ دار نو، پڑوسی نو، کسی مسلمان نو بھی بلا وجہ تنگ نہ کریا کرو، تے جے تسی تنگ کرو گے تے وچ تہاڈا نقصان ہے، او دا کوئی نقصان۔ میرے دوست حضرت حابیل نو جدوں قتل کیتا، قابیل نے قتل کر کے چکی پھردا ہے لاش کے کتے لے جاواں تے کی کراں؟
کردیاں پھر ہویا کہ ہن اللہ تعالیٰ نے وے اللہ تعالیٰ دی رحمت نے گوارا نہ کیتا کہ ایدی لاش خراب ہو جائے، ایدی لاش نو سڑ دیتا جائے، نہیں پھر اللہ تعالیٰ نے انہوں کیویں طریقہ دسیا کہ کی کر، اللہ دا قرآن بیان کردا ہے فبعث اللہ غرابا یبحث فی الارض، اللہ تعالیٰ نے او دے ول کوا بھیجیا، اللہ تعالیٰ نے قبیل وال پھر پرندہ اے کوا انہوں بھیجیا لیوریہو کیفا یواری سوءۃ اخی، اس واسطے بھیجیا کہ انہوں دس دے کہ ہن اپنے بھرا نوں قتل تے کر لے، ہن دا کرنا کی ہے، دفن کیویں کرنا، کیونکہ انہوں پتہ ہی کوئی نہیں۔ مفسرین نے ایتھے 3 طریقے بیان کیتے، آندے نے کوے آئے سب تو پہلے کہ ایک جانور کوا آیا، انہیں ایک مریا ہویا جانور نال لیاندا تے قبیل دے سامنے آن کے انہیں زمین کھودنی شروع کر دیتی، او دے وچ جانور نو رکھیا، رکھ کے مٹی پاؤنی شروع کر دیتی۔ ایک طریقہ مفسرین نے اے لکھیا ہے، ایک طریقہ اے لکھیا نہیں، 2 پرندے آئے، ایک کوا آیا پھر ایک کوا آیا، دونوں نے لڑنا شروع کر دیتا، ایک کوے نے دوسرے نو مار دیتا، جدوں ماریا تے مرن تو بعد جدوں مر گیا تے فوراً انہیں اپنی چنج دے نال تے اپنے پیراں دے نال زمین نو کھودنا شروع کر دیتا، زمین کھود کے اس پرندے نو وچ پا کے اتنے مٹی پاؤنی شروع کر دیتی۔ جدوں قبیل نے ویکھیا تے پریشان ہو گیا، قال یا ویلتا عجزت ان اکون مثل هذا الغراب، کہنے لگا میرے واسطے بربادی، او کاش میں اس پرندے ورگئی، اے میرے نالوں زیادہ عقل مند ہے، اینوں پتہ لگ گیا کی کرنا ہے، او میں تے اس پرندے نالوں بھی تھلے رہ گیا، ایک کبے نوں پتہ ہے کہ جے کوئی مر جائے تے انہوں کیویں دفن کرنا ہے۔ پھر قابیل نے انہاں ول ویکھیا، ویکھ کے انہیں بھی پھر زمین کھودی، زمین دے وچ ٹوਆ کڈیا، اے قبر بنائی، قبر بنا کے حابیل نوں دفن کیتا، اسی طرح جویں انہیں مٹی پائی اتنے مٹی پاتی۔ اے دنیا دا پہلا قاتل سی تے پہلا مقتول سی۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا اے دنیا دے اندر جدوں بھی کوئی بندہ ناحق قتل ہوئے گا، او دا گناہ اس دے نال قبیل نو بھی پہنچے گا، کیونکہ اے طریقہ سب تو پہلے دنیا دے اندر قتل ہونے کیتا ہے، تے جڑا بھی دنیا دے اندر ناحق قتل ہوئے گا اس قاتل نو تے گناہ پہنچے گا ہی، لیکن اے دا گناہ نال قابیل نو پہنچے گا۔ کیوں؟ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث ہے، فرمایا من سن فی الاسلام سنتن حسنتن فلہ اجرھا واجر من عمل بہا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ چنگا طریقہ جاری کرے گا، وہ جڑے اتنے عمل کرنگے انہوں نے بھی ثواب پہنچے گا، تے چنگا طریقہ کرنے والے بھی وہ ثواب پہنچے گا، تے جڑا برا طریقہ جاری کرے گا انہوں بھی گناہ پہنچے گا، تے جڑے عمل کرنگے انہوں دے عمل کرنے دا گناہ اس پہلے نو بھی پہنچے گا۔ تو میرے دوست اس واسطے نبی پاک علیہ السلام دی حدیث ہے کہ انہیں چونکہ قتل کیتا سب تو پہلے، تے سب تو پہلا مقتول اے حابیل ہے، تے اس واسطے جدوں بھی کوئی ناحق قتل ہوئے گا اس دا بوجھ اس قبیل پہ بھی آئے گا۔ حضرت حابیل نو جدوں دفن کیتا قابیل نے، اچھا میں لبدا رہا کہ آدم علیہ السلام کتاباں وچ ویکھدا رہا کہ جدوں نے یہ کام کیتا آدم علیہ السلام کتنے سن۔ ایک تفسیر والے نے لکھیا ہے کہ آدم علیہ السلام ادوں کعبہ شریف دا طواف کرنے واسطے گئے سن، اتنے موجود نہیں سن۔ آدم علیہ السلام جدوں واپس آ کے آدھے پوچھیا، قبیل نو پوچھن لگے او میرا بیٹا حابیل کتے؟ میرا بیٹا حابیل کتے؟ انہوں نے کہا مینوں کی پتا، میں وہ کہڑی ذمہ داری نہیں سی۔ آدم علیہ السلام نے جدوں قبیل دا چہرہ ویکھیا تے قبیل دا چہرہ سیاہ ہو گیا سی۔ پہلے وہ چہرہ سرخ و سفید سی، خوبصورت سی، پر جدوں حابیل نو قتل کر دیتا او دی نوست پی گئی ناحق قتل دی، اس برے کام دی اس سے نوست کی پئی کہ او دا چہرہ کالا ہو گیا، سیاہ ہو گیا چہرہ۔
حضرت سیدنا آدم علیہ السلام نے جدوں غور نال ویکھیا فرمایا تیرے چہرے تو مینوں تے نظر آوندا ہے تو میرے بیٹے حابیل نو قتل کر دیتا ہے. کہن لگا ہاں ایویں ہی ہویا. اور میرے دوست خیال کرتے جانا ہن ذرا اس تے تصور تے کرو ایک باپ دا جوان 20 سال دا بیٹا قتل ہو جائے تے دسو تے صحیح اس باپ دا پھر کی بندا ہے. اس باپ دے ذرا ذہن نو پڑھو تے صحیح اس باپ دا ذہن ویکھو. لکھیا ہے مفسرین نے جدوں حابیل نو قتل کیتا گیا عمر او دی 20 سال سی. حضرت آدم علیہ السلام دے بیٹے حابیل نو جدوں قتل کیتا قابیل نے 20 سال دی عمر دے اندر او یارا جیدا 20 سال دا بیٹا جوان بیٹا تے پھر ظلمن قتل ہو جائے او دی زندگی دا پھر مزہ کی ہے. مفسرین نے لکھیا ہے تفسیراں چ لکھیا ہے کہ آدم علیہ السلام نو اینا دکھ ہویا کہ پورا 100 سال آدم علیہ السلام مسکرائے نہیں. اپنے اس بیٹے دا اینا دکھ ہویا کہ پورا 100 سال آدم علیہ السلام کے چہرے تے مسکراہٹ نہیں آئی. پھر آدم علیہ السلام نے جدوں حابیل نو قابیل نے قتل کر دیتا. اللہ اختلافی روایات ایک روایت کے مطابق تقریباً 50 سال بعد, ایک روایت کے مطابق 40 سال بعد, ایک روایت کے مطابق 5 سال بعد, مختلف روایات اختلاف ہے مورخین دا. آندے نے اس تو بعد اللہ تعالیٰ نے پھر حضرت آدم علیہ السلام نو اولاد والی نعمت عطا فرمائی. تو آدم علیہ السلام نو اللہ نے اولاد والی نعمت عطا فرمائی. اور پھر مفسرین نے یہ بھی لکھیا ہے, علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے تفسیر روح البیان چ لکھیا ہے کہ پھر اے آتش پرستی یہ کتوں چلی. اے آتش پرستی جی اگ دی پوجا لوگ کرتے ہیں کتوں چلی. سب تو پہلا اگ دی پوجا کنے کیتی؟ آندے نے سب تو پہلے اگ دی پوجا کرنے والا قابیل ہے. وہ کس طرح؟ جدو آدم علیہ السلام نے دیکھا کہ نے حابیل نو قتل کر دیتا ہے, آپ نے فرمایا نکل جا میرے کو دور نکل جا. ان کر دیتا. وہ جدو دور چلا گیا اتنے جا کے رہن لگ پیا. پھر وہ ایک دن شیطان آ گیا. شیطان انسان دا قصہ یہ پیچھا چھڑدا نہیں. شیطان قابیل دے کول آ گیا, کہن لگا قابیل آ میں تینوں ساری گل بات دساں. کہن لگا میں تینوں ساری گل بات دساں اے کیویں کیویں ہویا تیرے نال کی کر ہویا. او میں تینوں او بھی راز دساں کہ حابیل دی ایک قربانی نو اگ نے کیوں ساڑ دتا, تیری قربانی نو کیوں نہیں ساڑیا. کہن لگا تو بندہ بڑا سیاںا لگدا ہے, دس کی راز دی گل ہے. او کہن لگا او دے وچ راز اے ہے کہ حابیل جیڑا سی او اگ دی پوجا کردا سی, تو اگ دی پوجا نہیں سی کردا. اللہ کہن لگا جی تم بھی اگ دی پوجا کردا ہوندا تے پھر تیری قربانی بھی اگ ساڑ دیندی. لے قابیل اگ دی پوجا شروع کر دی. سب تو پہلے دنیا دے اندر جویں قاتل قابیل ہے تے سب تو پہلے اگ نو پوجن والا بھی قابیل ہے. تے اینو اس پاسے لایا کنے؟ اے شیطان لئی نے, کیونکہ شیطان بے ایمان. نبی پاک علیہ السلام نے تے فرمایا کہ اے شیطان تہاڈا دشمن ہے. قرآن بھی کہندا ہے ان الشیطان للانسان عدو مبین, کہ شیطان انسان دا کھلا دشمن ہے. پر نال میرے آقا نے بھی فرمایا ان الشیطان یفر من ذل عمر, پر شیطان میرے عمر دے سائے تو بھی دوڑ جاتا ہے تے انسان دا کھلا دشمن. پر جس رستیوں پیارا عمر گزردا ہوئے شیطان رستہ ہی بدل دیتا ہے. اینا ڈردا ہے حضرت عمر فاروق رضی اللہ عنہ کولوں, وہ جے غلاماں کولوں شیطان اینا ڈردا ہے, اس آقا دی شان کی. یہ شان ہے خدمت گاروں کی, یہ شان ہے خدمت گاروں کی, سرکار کا عالم کیا ہوگا. یہ شان ہے خدمت گاروں کی, سرکار کا عالم کیا ہوگا.
چاہیں تو اشارے سے اپنے کایا ہی پلٹ دیں دنیا کی، چاہیں تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دیں دنیا کی، یہ شان ہے خدمت گاروں کی، سرکار کا عالم کیا ہوگا، یہ شان ہے خدمت گاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ جن آدم علیہ السلام دی اولاد جنی پیدا ہوئی جوڑا جوڑا، پر جدوں واری آئی شیس علیہ السلام دی یہ کلے پیدا ہوئے، انہاں دے نال کوئی پیدا نہیں ہوئے، کلے سن۔ کیوں؟ امام قسطلانی رحمت اللہ علیہ نے المواہب الدنیا دے اندر اس تے بحث کی تھی، فرماندے نے کیوں اس واسطے شیس علیہ السلام نو کلیاں پیدا کیتا گیا کہ انہاں دی پیشانی وچ نور مصطفیٰ ہونا سی، انہاں دے ذریعے میرے نبی دے نور نے اگوں سفر کرنا سی، اس واسطے شیس علیہ السلام دی پیشانی چ نور مصطفیٰ آیا، اور جی دی پیشانی چ نور مصطفیٰ آوے، اللہ پاویں جوڑا جوڑا پیدا کرن دا طریقہ سی، لیکن آدم علیہ السلام دے اس بیٹے نو کلا پیدا کیتا، اور جی دی پیشانی وچ نور مصطفیٰ رکھنا سی، اللہ نے او دے نال اور کوئی پیدا نہیں کیتا۔ کوئی اے نہ سمجھ لے بھی اکو جے نے بہن بھرا اکو ہی انہاں دا درجہ ہے، تے یارو جس نبی دا نور جی دی پیشانی چ ہونا ہوئے اللہ او دے نال دوجا پیدا نہیں کرتا، تے اس نبی دے مقابلے کتوں پیدا کرتا؟ اللہ ہو اس نبی دے برابر ہو کسی نو پیدا کر سکتا؟ کرتا نہیں، اللہ دی مشیت ہی نہیں کسی اور نو پیدا کرے، اللہ کسی اور نو پیسہ اللہ نے کسی نو پیدا کیتا نہیں تاکہ کوئی یہ نہ آکے لو جی نبی پاک دے وچ کیڑا کمال ہے، جے نبی پاک دی ہے شان ہے تے اللہ دے محبوب دی بھی ہے شان ہے تے فلانے دی بھی ہے شان ہے۔ میرے تو نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام ذرا خیال کر دے جانا، حضرت آدم علیہ السلام نے پھر آ کر کی ہویا، اولاد دا سلسلہ چلدا گیا، حضرت آدم علیہ السلام پھر آخر ایک وقت آ گیا آپ دی موت قریب آ گئی، 1000 سال آپ دی عمر، ایک روایت کے مطابق 960 سال، ایک دے مطابق آپ دی عمر ہوئی ہے 1000 سال۔ جس عمر دے جس روایت دے مطابق 1000 سال عمر بن دی او کیویں؟ آدم علیہ السلام دی عمر مقرر ہوئی سی 1000 سال، اٹھا کے دیکھو مشکات شریف اور مسلم شریف، آدم علیہ السلام دے سامنے آپ دی ساری اولاد دیاں روحاں دے چہرے جدوں دکھائے گئے، یہ روایت موجود ہے مشکات شریف دے اندر بھی اور مسلم شریف دے اندر، جدوں چہرے ویکھے تے حضرت داؤد علیہ السلام دا چہرہ ویکھیا تے عمر ساری 60 سال، عرض کیتی مولا خوبصورت بڑا ہے تے عمر تھوڑی ہے، عمر تھوڑی دیتی ہو، فرمایا پیارے آدم پھر یا اللہ دی عمر بتا دے، فرمایا پیارے آدم اپنی عمر چوں اینوں دے چھوڑ۔ آدم علیہ السلام نے اپنی عمر دے وچوں 40 سال داؤد علیہ السلام نو دے کے انہاں دی عمر 100 سال کر دی۔ کنے عمر دیتی؟ آدم علیہ السلام نے اپنی۔ جدوں حضرت آدم علیہ السلام دی موت دا وقت آیا، فرشتے آ گئے آدم علیہ السلام دے کول، فرمایا پیارے آدم علیہ السلام نے فرمایا کدھر آئے ہو؟ وہ کہنے لگے تہاڈی روح قبض کرنے واسطے آئے ہاں۔ فرمایا ہلے تے میری عمر باقی ہے، کہنے لگے ہلے تے میری عمر 40 سال باقی ہے، فرمایا ہلے تے میری عمر 40 سال باقی ہے۔ کہنے لگے فرشتے کہنے لگے پیارے آدم ذرا سوچتے صحیح ہوتے اپنی عمر تو داؤد علیہ السلام نو دے چھڈی سی۔ آدم علیہ السلام دی جدوں موت دا وقت آیا، اپنے گھر دے اندر موجود نے تے موت دے فرشتے آ گئے،
حضرت آدم علیہ السلام دے کول موت دے فرشتے آ گئے. موت دے فرشتے جدوں کر آئے آدم علیہ السلام دے کول آ گئے. حضرت سیدنا آدم علیہ السلام دی جدوں فرشتیاں نے روح قبض کر لئی, ہن غسل دین والا کوئی نہیں, کفن دین والا کوئی نہیں, کسے نوں پتہ ہی نہیں غسل کیویں دینا ہے, کفن کیویں دینا ہے. تو حضرت آدم علیہ السلام دی روح قبض کرن تو بعد آدم علیہ السلام نوں غسل دتا تے فرشتیاں نے, آدم علیہ السلام نو غسل دتا تے فرشتیاں نے, آدم علیہ السلام نو کفن دتا تے فرشتیاں نے, آدم علیہ السلام نو کفن بھی فرشتیاں دتا, آدم علیہ السلام دا جنازہ بھی فرشتیاں نے پڑھیا, آدم علیہ السلام دی قبر انور بھی فرشتیاں نے کھودی, آدم علیہ السلام نو دفن کرن والے بھی فرشتے. حضرت سیدنا آدم علیہ السلام دا پورا کام, حضرت آدم علیہ السلام دی وفات تو بعد پورا جڑی ڈیوٹی انساناں واسطے دیندے نے, وہ یہ کام جے ساری دی ساری ڈیوٹی اللہ نے فرشتیاں کولوں لے لئی. فرمایا فرشتیو جاؤ آدم علیہ السلام نو آپ ہی غسل دیو, آپ ہی کفن دیو, آپ ہی آدم علیہ السلام دا جنازہ پڑھو. حضرت جبریل امین نے جنازے دی امامت فرمائی, جبریل امین نے جنازہ پڑھایا, باقی سارے نے جنازہ پڑھیا. وہ پتہ چلیا قربان جاواں آدم علیہ السلام دی شان تو, آدم علیہ السلام دی شان ہے او جنہاں دا جنازہ پڑھن واسطے فرشتے آوندے نے, او جنہاں دا جنازہ جبریل پڑھاوے بہت اچھی شان ہے آدم علیہ السلام دی. او جنہاں نوں کفن کرن تے فرشتے, دفن کرن تے فرشتے, جنازہ پڑھن تے فرشتے. پر معراج والی راتی مینوں پتہ لگیا, جدوں آئی معراج والی رات اللہ نے آدم علیہ السلام نو میرے نبی دا مقتدی بنا دتا, میرے نبی نو امام بنا کے دس دتا. پاویں نو غسل فرشتیاں نے دتا ہے, پاویں ایدا جنازہ فرشتیاں نے پڑھیا ہے, پاویں ایدی قبر فرشتیاں نے کڈی ہے, پر یاد رکھو سارے اونچوں سے اونچا سمجھی یہ جسے, سارے اونچوں سے اونچا سمجھی یہ جسے ہے اس اونچے سے اونچا ہمارا نبی ہے, اس اونچے سے اونچا ہمارا نبی ہے, اس اونچے سے اونچا ہمارا نبی, سب سے اولا او والا ہمارا نبی, سب سے بالا او والا ہمارا نبی. انشاءاللہ العزیز اگلے ماہانہ پروگرام دے اندر حضرت سیدنا نوح علیہ السلام دے حوالے نال گفتگو کی جائے گی. وآخر دعوانا ان الحمدللہ. جو روضہ انور پہ حاضر ہیں